مہمان شاعر جناب ایم ایم یوسف، دھنی خرد پھالیہ توں جی۔ دھمی ویلے ڈھگیاں پچھے بولے جٹ پنجابی وچ۔ دھمی ویلے ڈھگیاں پچھے بولے جٹ پنجابی وچ۔ بھر بھر بنے تتا، ہا ہا، ایدے ہٹ پنجابی وچ۔ دھمی ویلے ڈھگیاں پچھے بولے جٹ پنجابی وچ۔ وچ خوشی دے خیراں ہونی جے کوڑے تے آکھے۔ وچ خوشی دے خیراں ہونی جے کوڑے تے آکھے، او کٹکے جوگیا ہٹ بنے توں پوی سٹ پنجابی وچ۔ تے اکو مصرع سنا کے چھٹی۔ کڑ پھالا ہل جنگی سنھاں، جیہڑے زمیندار برادران بیٹھے، کڑ پھالا ہل جنگی سنھاں، ڈولی نالے جیر خیوگ۔ کڑ پھالا ہل جنگی سنھاں، ڈولی نالے جیر خیوگ، ارلیاں گاترے ناہن تے کلیاں جولا پھٹ پنجابی وچ۔ تے کٹھ ہووے کوئی شہراں آلا یا کوئی ڈیرہ پریوں ہووے، او بڈھیاں کجھ داناواں وانگر کڈھدے وٹ پنجابی وچ۔ تے یوسف، ہاں، اپنے اپنے روح دیاں گلاں یوسف جے کوئی ساتھوں پچھے، اردو انگلش وچ نہیں لبھدا جیہڑا ٹھٹ پنجابی وچ۔ سدا خیر، زندہ باد۔